وقت حضرت یوسف علیہ السلام اپنے والد صاحب نے خط لکھا ہے، اور اس خط جس وقت وہ خط حضرت یعقوب پیغمبر نے خود آپ پڑھیا ہے اور مصر دے وچ اپنے بیٹے یوسف علیہ السلام اور انہوں نے بلایا ہے، تے پھر وہ جڑا خزانہ سی تو یوسف علیہ السلام نے بھیجیا سی، وہ تقسیم کر کے محتاجاں دے وچ اتوں تیاری کیتی مصر دے وچ آن دی۔ سب تو پہلے جس وقت تشریف لیاون لگے اتنے خوش ہوئے زرق برق لباس پہن کر، تے اللہ تعالیٰ دی ذات نے بھائی جبریل نو حکم دیتا کہ جا میرے پیارے اس طرح بلا کہ اس دھیانے لگا کہ اتنا پیار زیادہ پیار نہ ہو جائے کہ اس پیار دے وچ وہ ختم نہ ہو جائے۔ 3 دن جبریل علیہ السلام ہوری اس طرح دا صبر یعقوب پیغمبر اور دیندے رہے کہ اتنے خوش سن کہ اج میں یوسف علیہ السلام اپنے بیٹے نو ملنے دی تیاری کر رہا کہ میں مصر دے وچ چلیا، کہ اتنے خوش سن کہ زیادہ ہی خوش ہو گئے سن۔ اس واسطے اللہ تعالیٰ دی ذات نے جبریل علیہ السلام اور بھیجا کہ میرے پیارے ویلا کہ زیادہ خوشی دے وچ نہ، اسی واسطے یہ سیانے کہندے زیادہ خوشی بھی جیڑی ہے نا وہ نہیں چنگی ہوندی۔ تے اس تو بعد یہ فرماندے نے 150 اٹھ جیڑے اتوں جان دے واسطے مصر دے وچ جان دے واسطے تیار ہوئے سن، کچھ گھوڑے سن انہاں تے تیاری ہوئی سی۔ تے ہن تسی اس جگہ تو میں پیش کرن لگا کہ جس وقت یہ گل سنی اور دعا منگی اللہ تعالیٰ دی ذات نے انہاں دی مائی بھی انہاں دے ملنے واسطے تیار ہوئی۔ تے فرماندے اے سنو فضلوں وچ تفسیر محمدی آکھ لے جی میری وانگت بھائی اے اتھوں تیک یعقوب نبی پر اے رحمت رب دی آہی فضلوں پھر حیاتی ہو دی او ماں یوسف دی تائی ملا پیارے یوسف تائی ہے امر کیتا رب سائی 80 سالاں پچھے اس نوں تی پائے حکم ربے تھی زندہ ہو گئے قبروں باہر آئی اے سنو حقیقت منظر ہو کر نبی ربنا آیا نیل کنارے اوپر مقبول گانا۔ جس وقت مصر دے وچوں یعقوب پیغمبر چلے تے او بشیر غلام جڑا اس نو پہلے بھیج دیتا کہ جا میرے پیارے یہ پتہ دس کہ تیرا باپ اج مصر دے وچ تین ملنے واسطے آ رہا ہے۔ تے اگوں کس طرح یوسف علیہ السلام اور اپنے باپ نو ملنے واسطے تیاری کر دین۔ ایک سوگا بھی کو پینڈا ہے سی اور اس مکانو وچ تفسیر یوسف نے جویں کیا دے زبانوں اول جا کر پاس یوسف دے اور خبر بشیر سنا دی نیل کنارے نبی اللہ دے قدم رنجا فرما دی حکم سنایا حضرت یوسف تمامی استقبال نبی دے کارن حمل پہ عش سلامی 30,000 سوار اول کیتی جلد تیاری
عربی گھوڑے ایٹھ جنا دے تے سنو یکی کت ساری آن سلام کیتا جد فوجاں تے پوچھیا نبی دے گرامی سب نے کہا غلام یوسف دے ہاں تابعات تمامی سن کر گل متعجب ہو جانا مقبول ربنا ایک پرسنگ گئے جس ویلے او سن تو یار سجانا رومی گھوڑے رومی فوجاں تے خدمت در آیاں 30,000 اسوار برابر ادب و صفا بنایا تے جلدی فوج پیادہ ہوئی چھوڑ دیتی اسواری ادب سلام پشت نورانی پیش ابھی بغفاری او پوچھا حضرت ساڈے گھر نے دے کون سلامی عرض کیتا اسی نظر تو ساڈی خدمت گار تمامی سن کر ہسیا نبی اللہ دا تے حیرت بات سنائی اور آج کماوے پیارا جانی تے سانو خبر نگائی واہ سبحان اللہ رب عالم گل ملک دا سائیں قبضہ بخشے جس نو چاہے مشرق مغرب تانی دو پرسنگ گئے جس ویلے تے فوجاں حاضر ہویاں پیش سلامی خدمت اندر ادب و صفا بنایا اس تھی پیچھے زنا تمامی جو سب عزت دے دارا خدمت اندر ساتھ زلیخا تے آیاں دے کو گھر جس وقت بشیر غلام نے آگے سنیا دیتا ہے کہ حضور جناب راندے والد صاحب یعقوب پیغمبر نیل ندی دے کنارے تشریف لے آ رہے ہیں تو اس وقت یوسف علیہ السلام اور اپنے فوجاں نے حکم دیتا وہ پیش ہوئیاں کافی سپہ سالار اور اسوار گھوڑ سوار شتر بان جتنے بھی ایسا وہ اکٹھے ہو گئے اور اگو دی ملنے دے واسطے گئے نیل ندی دے کنارے اور اس طرح با ادب طریقے دے نال صفا بنائیاں اپنے پیارے نے ملنے دے واسطے ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں یہ ادب ہی ہے جڑے اس منزل تے پہنچاندا ہے کہ اپنے والد صاحب نو اتنی مدت تو بعد ملنے دیاں تیاریاں کس طرح ہو رہی ہیں کہ پیاریاں ملنے دے کوئی طریقے دی ہوندے نے یہ طریقہ اللہ تعالی ہر ایک دے دل دے وچ پائے یہ ادب دا طریقہ بہت اونچا طریقہ ہے تے اس وقت فوجاں جڑیاں پہلی لائن دے وچ پہلی صف دے وچ اپنی فوجاں حضرت یوسف علیہ السلام اور کھڑوندے نے اس دے پیچھے حضرت زلیخا اپنی جڑیاں مصر دیاں عورتاں سن اس دے پیچھے او لائیاں سن تے اوتے فرماندے نا ہے اپیا پیو ماریاں اندر زیور زینت بھریاں مصر مبارک تھی خوش خوباں تے باہر آیاں ہویاں
ادبوں پیش یعقوب نبی دے تے ہویاں سلامی ویکھ جمال حبیب گرامی یا بولنی ہمت زبانی اے چھوڑی عماری تے اسواری تے دیر نہ کی تی کوئی ادبوں جویں مرید زلیخا یارانی سلامی ہوئی برقع لے کر حاضر ہوئی ادب کنو شرم آوے خدمت اندر پیر پیادا تے نالے ٹر دی جاوے او پوچھیا یعقوب پیغمبر اے پاسوں خدمت گر پیش بیان سنایا سب نے یہ کر کے ادب پیارا اے یوسف دا حرم مبارک یہ دس رت جنت دیسی مولا اس نو اے بولیا نبی یہ دعائی اے شکت کر کے بی بی تائی جلدی حکم سنا دے ہویا سواری عماری اندر کرم کنو فرمارے اس تھی بعد رئیس مصر دے جو حاضر آونے ادبوں پیر پیادا ہونے تیان زیارت پاولے سب تو پہلے حضرت زلیخا حضرت یعقوب پیغمبر نو جس وقت ملے تے لوکاں کو پوچھتے ہیں کہ اے کون بی بی ہے تے لوکاں نے عرض کی یا حضرت اے حرم مبارک یوسف علیہ السلام رندا تے پھر اس وقت انہوں نے جنت دی بشارت دیتی ہے کہ اللہ تعالی جنت بخشے اور پھر حکم دیتا کہ عماری دے وچ اور اٹھ دے تے بیٹھ کے پھر نال سوار نے اس تو بعد جڑے لوگ امیر ترین احسن مصر دے او ملے تے اس تو بعد پوچھدے نا سبنا کولوں خبر یوسف دی او پوچھے نبی یگن او دل بےتاب جدائیاں کیتا دردوں ہویا دے دیوانہ جو آوے او بعد سلام تے عرض بیان سناوے او اسی تمام غلام تو ساڈے یوسف پیچھے آوے اس تھی پیچھے نال محبت رحمت فضل ادبوں دو فرزند یوسف دے حاضر ہو افراہیم تے حضرت منشا اور روشن چند نورانی صورت سیرت ود حساب بدر منیر پیشانی شان تجمل فوج دعا دی تے صاحب اس نو پیاری نظر پیا جد نبی اللہ دا اے چھوڑ دیتی سواری حضرت جد مبارک تاری تے آن سلام کتوں نے قدم مبارک چم نبی دے تے ادب تمام کتوں نے
پوچھیا دیکھ پیغمبر رب دے کون جوان پیارے اے زیبا صورت رنگ چمکن یہ چمکن نور ستارے بسن دسن والا عرض سنا دے تے پیش ابھی خدا دے یا نبی اللہ یوسف طرفوں یا فرزند دے تو ساڈے اے افراہیم تے حضرت منشا اے یوسف باپ دعاں دا حضرت صاحب کارن ہویا ادب سلام جناندا اے سن کر گل وچ لا کر حضرت تے ملیا نال پیارا نال محبت حضرت صاحبی تے چمے سر دستار اس تھی بعد جماعت آئی ونیکا بزرگ گوارا عمر ضعیف جو عابد زاہد مصروں چل ازارا او بھیجے سن حضرت یوسف سالیا مر دسیانے عرض کرو سب میرے پانوں تے پاس ابھی رب نے اے منع کیتا جو خواب نہ دسی تے میں تھی ہوئی یا خطائی شامت نہ فرمانی پاروں اے رو کری عمر لگائی کرو سوال جو بخشے منو او تکسیر پیغمبر خوف کرام مت پکڑیا جاواں یہ حشر عدالت اندر یوسف طرفوں انہاں بزرگاں جدوں سوال سنایا سن کر بات پیغمبر رب دے رونی روی آوایا او دردوں رنا لشکر سارا تے غم دی حالت ہوئی چاروں طرف انجو برسنے بے غم دیا نہ کوئی ابراہیم تے منشا تو نیک دعا فرماوے رب دا شوق تو ساڈے دل نو اے شالا چھوڑ نہ جاوے پیو دادے دی عظمت وچوں تے حصہ ملے دے تو سنو گھر آباد یوسف دا ہوے رکھی بے اکھ دوانو خدمت اندر گرد نبی دے فوجاں صفاں بنائیاں خاص حبیباں میلا بھر جاگا اور رحمت جڑیاں لائیاں اے بولے حمد حبیب ربنا تے بیٹھے ماری بج بج کرنی جمال نبی دا
وایت بو خلے کت ساری آنکھ حقیقت عبدل ستارہ نال ربے دی جاری حضرت یوسف بابل کارن کیت جویں تیاری صبروں چپ کر بیٹھا یوسف جد تک من آیا شکر کیتا جد ملنے کارن یہ امر خدا فرمایا نال شتابی بدن دعا لے جب پوشاک لگائی زیبا زینت باج حساب آج میں بیشتو آئی اے تاج سنہری سر پر چمکے لال جوان آہر جڑیا عالم دی روشنائی کارن مصروں سورج چڑیا گل وچ ایسی عجیب سنہری زیبا چمک وکھاوے ویکھ پیشانی اور نورانی ادب کنو شرما دے دوروں تیز نظارہ مارنے سونے نین پیارے ویکھ جمال اول قربانی ملک نورانی سارے کرے خیال یعقوب پیغمبر جوش محبت پایا سب لوگاں نو امر سنا دے یوسف کیوں نہیں آیا اسی شتر سوار نبی نو تے ہوئے پہ عش سلامی سب تو پیچھے خبر یوسف دی پیغمبر نامی کتھے یوسف کتھے یوسف اے بولے صبر نہ آوے جب تک ملے نہ دل بر جانے یا کیویں تسلی پاوے کتھے یوسف کتھے یوسف یہ بولے صبر نہ آوے جب تک ملے نا دل بر جانی یا کیویں تسلی پاوے جو جو فاجا یادری ہومنی یا کرن سلام نبی نو طلب یوسف دی غالب ہووے رب دے خاص ولی نو اے اسے تار پیارا یوسف سن کر حکم غفاری بہت شتابی بادل کارنی آلہ کرے سواری سی ایک مسجد رستے اوپر نظر یوسف نو آئی ادب لگا پڑھن دگا
زمانہ غیب آواز سنا دے ملنے باج آرام لاؤ بے جس دے پیار جلدی ملنا لائق اس نو امر کیتا رب سائیں اللہ اکبر بول زبانوں قدم رکھا بے پایا چند مبارک روشن ہوا کرے مصروں پر آیا ہے اگے پیچھے فوجاں چل اور وزیر پیارے چاروں طرف امیر اکابر یہ خدمت اندر سارے سونا گھوڑا سونا یوسف سونا حسین سہاوے جت وال نظر مبارک پاوے تے طبق زمین ہلا دے سن جلسہ سب گرد نوا شوقوں خلقاں پیاں دوڑن گھوڑے عربی رومی تے امبر گردا لائیاں دو منزل تک بابل کر اگوں یوسف آیا اور بیان روایت والا اور بیان روایت والا ہے عصمت لے آیا خوش خبراں آسمانی گئیاں اے فضل کنو رحمانی امروں در کھلے